ہاتھ بات کے آکساں ہوئے نوجوانوں اگر تواڈی قوم وسطی والی سڑک تے کھڑا ہویا کوئی بندہ دار پہ منگے کو پننا دیو جیڑا دھی آلیاں کے فرج دی ڈیمانڈ کرے تا وڈا پننا ہویا جیڑا دھی آلیاں کنے بیڈ دی ڈیمانڈ کرے تا وڈا پننا ہویا اون اپنی عزت کو پال کے تیرے ہاتھے چڑے دیتے اگو تیری ذمہ داری ہے او کو بستر مہیا کرنا تیری ذمہ داری ہے او کو ٹھٹا پانی مہیا کرنا اگو تیرے سر تے ذمہ داری ہے اپنی گھر والی تے اپنی بیوی کو ساری زندگی دیاں سہولتاں مہیا کرنا بڑا بغیرت ہوندے او بندہ جیڑا اپنے سسر کو آکھے کھٹڑا بھی دے بیڈ بھی دے صوفہ بھی دے فریج بھی دے اے سی بھی دے اللہ فرمے دے لعنت کیوں نہ وسے تو دیتے تو آپ اوکھا کی تھی پیو نکاویں کو اگر تو سا نکاح ایویں کرو جی میں میرے محمد کریم نے اپنی دھی تے لخت جگر حضرت سیدہ طیبہ طاہرہ عالمہ معلمہ قاریہ مقریہ حسنین کریمین دی اماں حضرت علی شیر خدا دی زوجہ جنت عورتاں دی سردار حضرت بی بی فاطمہ بطول محمد دے اکھاں دا نور اللہ دے پیغمبر دے دل دا سرور میرے پیغمبر دے دل دا ٹکڑا حضرت فاطمہ دی جڑے ویلے شادی ہوئی ہے نہ فرج دی ڈیمانڈ آئی نہ بیڈ دی ڈیمانڈ آئی نہ صوفے دی ڈیمانڈ آئی اللہ دے پاک پیغمبر نے سادگی نال اپنی بیٹی کو تیار کروایا میرے نبی کریم نے ام ایمن کو فرمایا اے ام ایمن میری دھی کو تیار کر ہو سکتے میری بیٹی کو دی اماں ختیجہ یاد آونے کیونکہ جڑے ویلے دھیری رخصت بھی ہو جاؤں انہاں کو ماما بنیا یاد جاؤ جل میری فاطمہ کو ختیجہ یاد لا آوجے وانجی کو اماں لا پیار دے ام ایمن کپڑے پئی پویں دیئے تیاری پئی کریں دیئے نہ ہی مہندی دا رواج نہ ہی محلے دے عورتیں دے تماشے بناون دا رواج نہ ہی کوئی ڈھول تے تماشے دا رواج نہ ہی کوئی دنیا کائنات دے میراسن دا رواج لو عورتاں بیٹھا ہوئے ہیں صرف لو عورتاں بیٹھا ہوئے ہیں ام ایمن حضرت فاطمہ تیاری پئی کریں دیئے تے اچانک بی بی فاطمہ تزارہ دے اکھاں میں جو آنسوں آ گئے ام ایمن دی اللہ دے نبی فاطمہ تا تیار ہو گئی ہے لیکن روندی بیٹھی ہے آپ نے فرمایا میں کو پہلے اندازہ ہون میں آپ آمن چاہنا اللہ دے نبی ٹو رہے آپ نے ہی میں شفقت والا ہاتھ جڑے ملے پھیریا حضرت فاطمہ دیا چیخا نکل گئے امام کائنات نے فرمایا فاطمہ میں تے کو تیری اماں لا پیار تا نہیں دے سکدا میں تے کو ختیجہ لی محبت نہیں دے سکدا ختیجہ ختیجہ ہی آئی ختیجہ ختیجہ ہی آئی نبی بھی روندہ کھڑے حضرت فاطمہ بھی روندی بیٹھی ہے اے شادی پئی ہوندی ہے اے رخصتی پئی ہوندی ہے نہ دولا لائے نہ میراسینے نہ محلے دیاں عورتیں نہ کوئی بے کنجر پونے نہ کوئی بیاں بکواسیں نہ کوئی فضول خرچیں نہ کوئی بیاں شرارتیں نہ کوئی شیطان کی موجود ہے حضرت علی باہر کھڑے ہوئے ابو بکر عمر گواہیں نہ کوئی میلہ لگا ہوئے ہے آسمانہ والے فرشتے بھی دے کے رشک پہ کریں کاش شادیاں ہوئیں تائیویں ہوئیں جویں جنت دے عورتیں دی سردار دی شادی پہ ہوندی ہے اللہ دے پاک نبی نے رو کے سینے نال لایا آپ نے فرمایا فاطمہ میں تے کو جہیز دیندہ پیاں ایکوں اپنے پلے پا اللہ دے نبی کیڑا جہیز ہے آپ نے فرمایا جہیز بھی ساری زندگی اپنے علی دا دل نہ دکھاویں ایو جہیز ایو جہیز ایو جہیز اللہ بیڈ بھی آپیں دے سی جے علی دا دل نہ دکھے سے اللہ فرج بھی آپیں دے سی جے علی دا دل نہ دکھے سے اللہ برکت بھی آپیں پیسی جے علی دا دل نہ دکھے سے اللہ چین بھی آپیں دے سی جے علی دا دل نہ دکھے سے اللہ گھر دیاں ساریاں سہولتاں آپیں دے سی برکت دا راز علی دا دل نہ دکھاویں رحمت دا راز علی دا دل نہ دکھاویں عزت دا راز علی دا دل نہ دکھاویں اللہ دی ولیہ بنن دا راز علی دا دل نہ دکھاویں
رکھاویں مستجاب الدعوات بنن دا راز علی دا دل نہ رکھاویں ایو جہیزا یا تیاری آئی ہاتھ پکڑ کے علی دے ہاتھ چلیتے نے جنال علی کو آدن تے کوئی نصیحت کرے ہو میری بیٹی دا دل نہ رکھاویں 4 5 6 بندے وچ علی فاطمہ دی شادی پہ تھی دیئے اللہ فرمے دے قومیں والے ہو غازی پور والے ہو جلال پور والے ہو اگر اپنے دھیری تے پترے کو ایویں پرناون دی عادت چا بڑھاؤ میں اللہ پاک اپنے فضل نال روزی روٹی ویڈے سانتے رحمت تے اتفاق دے پرنا